تو جب برکت وقت گزر گیا تو مکھیاں سارا دن دکان تے مار مولانا دعا کرو کوئی کاروبار ٹھیک ہو جان. میں کہ جلیا کاروبار کرن دا جڑا ویلا سی اس ویلے تو ستا رہا, وہ تو کیبلا ویکھدا رہا. گل سمجھ آئی؟ یہ سارا گند نہ گھر واڑیا تے ہن اے ساڈے منڈے جناب راتی سوندے وی لبیک دے نعرے, جاگدے وی لبیک دے نعرے, دکاناں دے تالے کھولدے وی لبیک دے نعرے, گڈی سٹارٹ کردے وی لبیک دے نعرے. توجہ ہن پتہ ہے کی کہندے اے جی یہ سیاسی نعرہ کتھوں کڈیا؟ میں کہ یار کمال والی گل ہے, اے گو ایتھے سگو کہندے گو کے سگو, ہاں اے گو جڑی نا گو ایک کافر شکار کر کے لے آیا مشرک کچھ پا کے حضور دے سامنے انہیں سٹی. انہیں کہا جی تسی جنت تے دوزخ دیاں گلاں کرنے ہو, رب اسی تے ویکھیا کوئی نہیں. اے گو میں اب خود شکار کر کے لے آیا, اینو پڑھایا کسی نہیں. اے گواہی دے نا تسی اللہ دے نبی ہو تے میں تہاڈا کلمہ پڑھ جانا. میرے آقا نے صحابہ کہندے نو گو این چھیڑ گئی, این لمبی پے گئی بھئی کدھر حضور دے سامنے سر چکے تے بے ادبی نہ ہو جائے. صحابہ کہندے جدوں حضور نے فرمایا یا دبو تے گو کھڑی ہو گئی, لبیک و سعدیک لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک. لبیک دا معنی میں حضور بار بار حاضر ہوں. واہ سگو واہ تو بھی سیاسی نعرہ لا دیتا. اتنے مسیح نو دولتی ہے جنہوں نے پیو دادے کو کھوتی بھی کوئی نہیں سی سواری واسطے, انہوں کو پیسے آ گئے, مسیح دے صدر سیکٹری بن گئے. مولانا آج آپ نے سیاسی نعرہ لگایا, کمینے اس سے بڑا مذہبی کائنات میں نعرہ ہی کوئی نہیں لبیک کہنا. 29 والے دن نا دادا صاحب سویرے صبح دی نماز تو بعد میں تے جانا نہیں, اتنے لبیک دے نعرے لگنے شروع ہو جاندے. میں دادا صاحب لک چھپ کے جانا, میں جانا جاواں تے باہروں گیٹ تو نعرے لبیک دے شروع ہو جاندے. سارے نو وقت پہ جاندا ہے بھئی لو جی اے کی بڑھن لگا, اے مسجد قبضہ کرن لگا. اسا چلے قبضہ کرنی, مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم, کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. سارے نو پریشانی. اسی حکومت بھی کوئی نہیں قبضہ کرنا, ہے نا منڈے ہی جانا ہے, ہے نا جانا ہے, پیرا جانا ہے. میں تے ایم این اے دے کسی علاقے چ بھی نہ کھڑا ہویا, تا نہ کھڑا ہویا, لوگ کہنا بس مولانا صاحب دی زندگی دا مقصد سی ایم این اے بننا سی. میں کہ چلیا ایم این اے تے اے تے کچھ نہیں, ان کا منگتا پاؤں سے ٹھکرا دے وہ دنیا کا تاج. منگتا ہوئے محمد عربی دا کسی اور دا منگتا نہ ہوئے. ہر او کتا تا اس کتے نو تا رکھدا بھی کوئی نہیں, پٹا بھی کوئی نہیں پاندا. جڑا ہوٹلاں وچ چارپائیاں تھلو بوٹیاں تلاش کرے اسے نو بوٹیاں لوگ پٹا پاندے. جڑا کسی دا سونا بھی ویکھ کے تھک دے وے میں مالک دے گھر دی روٹی کھانی. ہاں جی کتے عام کتے نو پٹا کوئی نہیں پاندا. اے کی سمجھ دینا سی ایویں جالا حضور دی عزت واسطے کھڑے ہاں. 21 کروڑ تے چلیا اے ساڈے پیراں دی دھوڑ بھی نہیں بندی. آپ پوچھو کہ انہاں دی قیمت 21 کروڑ ہوندی تے آؤ سمجھ دین مولوی خادم دی بھی 21 کروڑ ہے. میں کہ پتہ لگ جانا ہے ساڈو تو کائنات کسی دی جرت ہی نہیں ہو. میں تے بہت ساری گلاں جڑیاں مجمع چ نہیں کرنے والیاں. فیض آباد کی کچھ ہویا تے کیویں کمدیاں لوگ میرے خیمے چ آئے, کہنے لگے بس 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 جی بس جی, ملک تے جڑا او تے جام ہو گیا, ملک تے ساڈے ہتھاں تو جا رہا. سوچن والی گل ہے, سینہ انج پھٹے. اج حضور دے نام تے جے بندے دا گلا بہ جائے, حضور دے نام تے جے بندے دا ہارٹ اٹیک ہو جائے, لبیک کہندے تے اس تو وڈی کوئی گل ہے؟ کس واسطے اے تہاڈیاں محنتاں نال ممتاز قادری 60 لاکھ جنازہ ہویا. ممتاز قادری فیصلہ تو اس دن نہیں ہو گئے سی. دہشت گرداں دے جنازے 60 لاکھ نہیں ہوندے, دہشت گرداں دیاں تے میتاں بھی کوئی نہیں وصول کردا. فوج نے کتنے بندے مارے انہاں دے پتہ ہی کوئی نہیں, انہاں دی میت کنے وصول کیتی تے انہاں نوں غسل کنے دتا ہے تے او دفن کتے ہوئے. ممتاز قادری جے دہشت گرد ہوندا تے 60 لاکھ جنازہ ہونا سی. 1400 سال 60 لاکھ جنازہ کسے دا نہیں ہویا. امام احمد بن حنبل دا آخری جنازہ 17 لاکھ ہویا, غازی علم الدین دا 6 لاکھ ہویا. ممتاز دے سارے ریکارڈ توڑ کے چلا گیا. عبدالستار عیدی نے ایک ہفتہ انہاں میت رکھی جڑا لوگاں نوں اسپرو دیاں گولیاں دیندا رہا. میرا او دے نال کوئی غرض نہیں, مطلب ایویں او دا کوئی چمچا بیٹھا ہوئے تے ناراض ہو جائے. میں ویسے گل کرن لگا تانوں عبدالستار عیدی دی محبت مبارک, سانو ممتاز قادری دا تعلق مبارک. میرا کسی نال کوئی مسئلہ نہیں, گل کم از کم حقائق دی تے کرو نا. ایک ہفتہ میڈیا روندا رہا, مسیحا چلا گیا, او جناب او مردے ویچن والا چلا گیا, او اسپرو دیاں گولیاں دین والا چلا گیا, مار روڈوں تے پنگوڑے رکھن والا چلا گیا.
جہدے منہ وچ جو آیا عبدالستاری دی پوری حکومت چلی گئی، انہوں جا کے سلوٹ مارے، 5000 بندہ جنازے چ نہیں آیا۔ میں کہا اسپرو دیاں گولیاں دینا نہ وڈے جنازے نہیں ہوندے۔ محمد عربی تے جان محمد علی امریکہ دا باکسر 17,000 بندے وہ جنازے چاہے۔ میں اتنے گل کرنے لگا ان سے توجہ نہ سننا، جیڑا مکہ مارے اپنی ذات واسطے، ساری زندگی اپنی ذات واسطے مکے ماردا رہا، جیڑا مکہ مارے اپنی ذات واسطے او دا جنازہ ہوندا 17,000، جیڑا گولیاں مارے محمد عربی واسطے او دا جنازہ ہوندا 60 لاکھ۔ موٹر وے بند کر دیتی، رستے لوگوں نے روکیا، پیٹرول پمپ بند کر دیتے، ممتاز دا وڈا جنازہ نہ ہوئے۔ میں نے ایک دنیا دار بندہ، مولوی نہیں سی، اے بھائی کھڑا ہو، تو کھڑو، ہاں تو کھڑو، اے جو دنیا دار بندہ بالکل مولوی دا، میں نے قسم اٹھا کے انہیں میں نے کہی، انہیں کہا مولانا زور تو بعد جڑی مخلوق آئی نا ممتاز قادری دے جنازے وہ انسان نہیں سر، وہ پھر کون ہو سکتے ہیں تسی خود ہی جان دیو۔ ہاں جی توجہ توجہ، وہ کون ہو سکتے ہیں؟ حضرت سعد بن معاذ صحابی رسول جڑے شہید ہو گئے نا، رگ اکھل کٹ گئی تے آپ دا جب رسول اللہ خود جنازہ پچایا، پھر صحابہ چایا تے بالکل ہلکا پھلکا، حالانکہ بڑے قداور سن صحابی تے منافقاں تے جناب یہودیاں کیا جناب او سعد بن معاذ نو بنو قریظہ دی بد دعا لگ گئی، یہ جنازہ ہلکا پھلکا ہو گیا۔ ایک گل چلدے چلدے حضور تک چلی گئی، صحابہ نے کہا جی وہ تے کہندے سعد نو بد دعا لگ گئی یہودیاں دی، او دا جنازہ ہلکا ہو گیا۔ تے پتہ حضور نے کی فرمایا؟ فرمایا اج تک جڑے اللہ دے فرشتے 70,000 زمین تے نہیں نہ آئے، اور سعد بن معاذ دا جنازہ چکن آئے بھڑے۔ اقبال ہے میں گپ نہیں لائی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے، کسے وفا کیتی کوئی نہیں، ہوئے کانسٹیبل کیا جی، ہوئے کانسٹیبل محمد عربی نہ وفا کر جائے تے 60 لاکھ جنازہ ہو جائے، انہاں دے تے میت چکن والے بھی کوئی نہیں ہونے، تسی انہاں نوں مرن تے دیو ذرا۔ میں تھوڑا سچی گل کر رہا ہوں، اقبال ہے میں گپ نہیں لائی، اے سارے گلاں نہ کرتے نے، کچھ بھی نہیں۔ ہن تسی کھڑے ہونا ہے رسول اللہ دے دین واسطے، انہاں نوں ووٹ دینے جڑے بندے اسی کھڑے کیتے۔